ماں ماں ہی ہونی ہے. پیار نہ بولو ذرا سبحان اللہ. عارف قریب فرماندے نے ماں مرے سیدہ پاک دی شان ہے. اقبال آدھا نا با مریم از یک نسبت عیسیٰ عزیز از سے نسبت حضرت زہرا عزیز. اب مریم ایک نسبت کی وجہ تو عزیز ہے. زہرا باقوں نے جڑیاں جنتی نوجوانوں دے سردار دی مائیں بلیاں دے سردار دی بیوی ہے تے نبیاں دے سردار دی بیٹی ہے. کہاں بولو سبحان اللہ. تے ماما کی فرق ہے نا. حضرت موسیٰ علیہ السلام دی ماں دنیا تو گئی تے رب آکھیا موسیٰ سنبھل کے آوی. تے سیدہ زہرا پاک نو یہ طاقت حاصل ہے آپ کربلا دی دھرتی تے آ کر روڑ چھوڑ کے گئے. کہاں بولو ذرا سبحان اللہ. ماں مرے اے پیکے اے مقدے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں امام علی مقام امام حسین آپ نے ساری رات قرآن پڑھنے گزار دیا. قرآن کی تلاوت کرنے گزار دیا. 10 محرم الحرام کو صبح قربانیاں کا سلسلہ شروع ہویا. کدے حربے قربان ہوندے کدے شہزادہ قاسم حضور کے دین پر قربان ہو رہے کدے اون محمد پہ قربان ہوندے. میں اپنی طاقت کے مطابق چند جملے میرے رہ گئے تو اڈی توجہ دا طالب چند منٹوں دی آگی رہ گئے. مسلسل قربانیاں کا سلسلہ شروع ہوئے. امام علی مقام امام حسین آپ خیمے میں تشریف لے کے آئے تے خیمے چ آ کے تے میدان جنگ میں جان کی تیاری شروع کر دی. توجہ کر دی. جب تیاری کر رہے ہیں اچانک شہزادہ علی اکبر داخل ہوئے. دیکھیا کہ بابا جان تیاری کر رہے ہیں. پوچھا ابا جی کدھر جا رہے ہیں؟ فرمایا بیٹا میدان جنگ میں جا رہے ہیں. شہزادہ علی اکبر عرض کی تھی بابا جان انہیں نہ کرو جنہاں دے جوان پتر آون. بابا جان پتر جوان ہو جاون باپ بڑے خوشی ہو جاندے پیواں دیاں امیداں جاگ جاندیاں نے. بابا جان قیامت تک لوکی کہن گے دیکھو علی اکبر جوان آئی بڑے باپ نو مقتل دے اندر بھیج دیتا. ابا جان مینوں اجازت دے دو میں آپ جا کے نانے دے دین تو قربان ہونا وے. میرے امام علی مقام امام حسین نے فرمایا اے میرے بچڑا میں تنوں کیویں اجازت دیواں تو ہم شکل مصطفیٰ ہے میرے بیٹا
ویسیا میں تینوں نہیں بے شکری تو ہم شکل مصطفیٰ میں بڑے پیار نہ تے بڑے اندازہ نہ پال دی رہی ہوں مسلمان بھائیو توجہ فرمایا جے شہزادہ علی اکبر نے عرض کی تھی آکھیا پپھو کیا علی اکبر تینوں نانے دے دین نالوں پیارا ہے آکھیا نہیں نہیں پترائی دی گل نہیں فرمایا عرض کی تھی پپھو جان جے نانے دا دین پیارا دے اس دین واسطے مینوں اجازت دے دیو سیدہ پاک دیا اکھاں چ آنسو آگے شہزادہ علی اکبر نے عرض کی تھی اے میری پپھو اماں میں سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا تانوں واسطہ پانا وا مینوں اجازت دے دیو اللہ اکبر کبیرہ مسلمانوں جدوں آپ نے اجازت دیتی شہزادہ علی اکبر تیار ہو کے جدوں آپ گھوڑے تے جناب والا سوار ہوندے نے اللہ اکبر کبیرہ مختصر کرا جدوں ساریاں نال ملاقات ہوگی اپنی ماما نال بھی ملاقات ہوئی اپنے بابا حسین نال ملاقات ہوئی پھپھو زینب نال ملاقات ہوندی جدوں گھوڑے تے سوار ہوندے او بھیڑاں والیو جدوں میر بار بیرون ملک جاندے تے بھیڑاں پریشان ہو جاندیاں نے اللہ اکبر کبیرہ شہزادہ علی اکبر گھوڑے تے سوار نے گھوڑے نوں آندے نے چلدا کیوں نہیں گھوڑا مڑ مڑ کے پچھوں ویدا ہے اللہ اکبر کبیرہ جدوں شہزادہ علی اکبر نے ویکھیا کی ویکھدے نے ننھی جی شہزادی 6 سال دی عمر ہے جنہاں دا نام حضرت سکینہ آپ جدوں ویکھیا سیدہ سکینہ دی اکھاں چ آنسو نے آکھیا بے ویرا جدوں ویر دولے بندے نے تے پیڑاں بعد پھڑائی مندیاں نے بے ویرا مینوں اولاد کنے دینے نے اللہ اکبر کبیرہ تڑپ جاؤ گے مسلمانوں شہزادہ علی اکبر نے جناب والا گھوڑے دی لگام پکڑائی فرمایا میں دولہ تے کوئی نہیں بننا میں سیرے تے کوئی نہیں پانے میں 18 سال دا ہو کے اپنی بابا دے نانے دے دین تو قربان ہون لگاواں فرمایا پر تو لگام پکڑ لے جدوں نکی دی بہن سکینہ نے لگام پکڑی ہوئی تے آپ نے اپنے آنسو سیدہ سکینہ دی جھولی میں چھٹے نے موتی بڑھ کے گرے نے فرمایا میری بہن اس میدان دی اندر کوئی مال تے دولت نہیں دے سکتا علی اکبر دے آنسو اے بات پڑھائی سمجھ کے قبول فرما لے اللہ شہزادہ علی اکبر آپ تھلے اترے سیدہ سکینہ نال محبت فرمائی سیدہ سکینہ نے اینج کر کے اپنے ویر دے گل چ باواں پا لی ہزاروں قطار پیاں روندیاں تے روندے روندے آکھیا ویرا چلیا تے ہیں اے جڑا مدینے شمرا نال وعدہ کر آیا او یاد ہی شہزادہ علی اکبر دی اکھاں چ آنسو آ گئے روئے تے فرمایا وعدہ تے میں کیتا سی پر میری بہن اے ہن نانے دے دین واسطے قربان ہونا ہے بڑھے باپ کو پہلے نہیں بھیجنا پہلے علی اکبر خود جا کے قربان ہو گیا سارے وعدے بھلا دیتے توجہ فرمایا جی جدوں شہزادہ علی اکبر میدان جنگ دے اندر جاندے نے کلے کلے یزیدی نو واسلے جنم کر رہے کئیاں لانتیاں نو واسلے جنم کیتا اچانک آواز آئی
علی دا خون اگر کلا کلا ادھے مقابلے وچ بھیجو گے لکھاں فاصلہ جہنم کر دے گا یک بارگی دے نال حملہ کرو ایک لانتی وگیا انہیں آپ نو پرچھی ماری جنہی آپ نے سینے وچ آر پار ہوگی شہزادہ علی اکبر دی آواز آئی آکھیا بابا اے میرے بابا حسین ادرکنی بابا حسین جلدی آؤ مینو آخری واری اپنا دیدار کرا دو شہزادہ علی اکبر گری ہوئے نے گھوڑے کو تھلے گر کی آوازاں پہ دے دن میرے پیر حسین آئے نے آکے جناب والا جڑے بڑے اپنی 18 سال دی دولت اپنی گود وچ رکھی توجہ کریا دے اج کسے دا جوان پتر دنیا تو ٹر جاوے لوکی آدن یار پہ پر ہی رکھیا ہے جوان پتر دلاشے تو پر ہی رکھیا ہے شاءاللہ کسے دا جوان دنیا تو نہ جاوے توجہ کریا جے پترانے بیٹھے ہو آج بڑھڑا باپ ہوئے لوکی آدر باپ نو پڑا رکھو کدرے پتر دلاشا وے کہ تڑپ نہ جاوے میں نبا حسین تیرے حوصلے تو قربان جاواں اپنی 18 سال دی دولت اپنی چھوڑی وچ رکھی ہوئی کہ چہرے تو زلفاں ہٹائیاں جدوں زلفاں ہٹائیاں سامنے علی اکبر دا چل گیا چہرہ سامنے آیا پیار نہ بولو سبحان اللہ جدوں شہزادہ علی اکبر سامنے آئے فرمایا بیٹا اپنی آخری خواہش دس میں تیری پوری کر دیا آکھا ابا جی خواہش تے کوئی نہیں ایک کو گل بار بار دے وچ پی آؤں آکھا پتر کیڑی گل پی آؤں تڑپ جاؤں مسلمانوں آکھا ابا جی ساری زندگی جڑے بھی وعدے میرے نال کردا رہیا وا اپنی زندگی وچ پورے کردا رہیا وا بابا جی سنرا نہ کیتے آبادہ یاد ہوئے اے میرے بابا تسی ولیاں دے سردار چلتی نوجواناں دے سردار نباسائے رسول ایک باری اپنی ولایت نال مینوں سیدہ شکرا دی زیارت کرا دو ہائے ہائے آکھیا بابا جان مینوں ایک باری سیدہ شکرا دی میں دیکھنا چاہتا میری بہن کی بھی کر رہی امام علی مقام امام حسین آپ نے جدو سیدہ شکرا کا دیدار کروایا کہ کی ویکھیا کہ مدینے دیاں او راما جنہ راما تے قدم علی اکبر دے لگے او تلیاں او نشان شکرا پہ ویکھتے تے آگئے سب پردیسی وطنی سب پردیسی ایئرپورٹ دیکھ لو میرا بیوش ہو جانی پتہ سال بعد آ جانا 2 سال بعد میں آنا اس بہن بھی کی زندگی ہے جنہوں پتہ میرا بھیر چلا گیا مڑ واپس نہیں آوے گا آدھی
فرمانیاں نے سب پردیسی وطنی آئے تے تمہیں اکبر مان محالا وعدہ کر کے امری جایا میڈیا لین نیا سارا تے فرمانیاں نے شالا مرننا پیر کسے دے تے نایون دیمانیاں پینا و جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اللہ اکبر صاحب یہ دسو کس بیوی کا تم ذکر کر رہے ہو غوث پاک دی دادی پاک کا نام غوث پاک دی دادی پاک نے سبحان اللہ پیار نہ بولو سبحان اللہ حضور غوث پاک دی دادی جان اللہ اکبر کبیرہ الفاظ نہیں نکلتے حقیقت دس شہزادہ علی اکبر نے دیکھیا سیدہ شکرہ نے دیکھیا او پرچی جنہیں ماری نا وہ نے آکھیا ہی بات میں مارن دے لگا جس کڈی پتہ لگ گیا تے شہزادہ علی اکبر نے این کر کے اس وقت اپنے بابا جان دیکھیا تے بڑے حیران ہوئے آکھیا بابا جان پرچی کڈن لگے ہو ایک گل تے دسو میں جس وقت خیمے وچوں آیا اس وقت تہاڈی داڑھی کالی ہے اے چٹی داڑھی والا بابا کون آ امام علی مقام امام حسین نے صبر دی او مثال قائم کی تھی کہ قیامت تک کوئی کر سکدا سینے تے آپ نے گوڈا رکھ کے نا بڑے زور نال آپ کے سینے چو برچھی نکالی خون دا فوارہ آپ کے چہرے پہ گیا کہ آپ نے جس وقت شہزادہ علی اکبر کا لاشا اٹھایا نا کہیں طریقہ نے لکھیا کہ اٹھا لیا سر چک گیا لیکن حسین نے لاشا اٹھاندن چاند نہیں ہوتا این بانا بچوں کڑاوا مار کے تے پشا کے چلے شہزادہ علی اکبر دنیا اڈیاں زمین تے گھسٹیاں جا تے جس وقت خیمے پہنچے تے کو براؤٹ مچ گیا سیدہ زینب شہزادہ علی اکبر نے دیکھیا تڑپ گئیاں سینے نہ لا لیا چمدیاں جا رہی ہیں تے سیدہ زینب روندیاں نے تے رو کے آدیاں نے میں وفادار پتی دیا بولتے صحیح میں وفادار پتی دیا بولتے صحیح چم لوا ظلف ضمیر تیری میں مینو اپنے پتر نہیں یاد رہنے پر اکبر بھولنی نہیں تصویر تیری ہائے آکھیا بیٹا اپنے پتر ہونا محمد تے بھول جانے پر تیری تصویر نہیں اللہ اکبر کبیرہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ذکر اہل بیت ساڑھی زندگی ختم ہو سکتی ہے یہ ذکر پاکاں دا ختم ہو سکتا آپ امام علی مقام امام حسین سب کچھ قربان کرا شہزادہ علی اصغر 6 ماہ جنہاں دے حلق چھپی ہوئی
لگا آخیا مولا قرآن میں تو فرمایا ہے کہ میں پٹھیاں بھی لے لینا میں نسریاں فصلیں بھی لے لینا تے میں بوڑ بڑی ہوئی بھی لے لینا تے مولا قیامت تک لوکی آکھیں گے کہ جے رب نے نشری ہوئی اگر پٹھتی پسند کیتی ہے تے حسین نے اپنا اصغر قربان کرایا اگر نشری ہوئی پسند کیتی ہے تے حسین نے اپنا علی اکبر قربان کرایا اگر بوڑ بنی ہوئی رب نے پسند کیتے ہیں تے حسین نے اپنی گردن کٹا دیتی عارف کریم فرماندے نے قرآن دے کاری پوری دنیا پھر لو پر قرآن دے کاری میں پورے پاکستان دے اندر بڑے بڑے ماما دے پتر نے بڑا بڑا قرآن پڑھنے نے بڑیاں بڑیاں سونیاں آوازاں نے مدینہ شریف دا کاری مسجد نبی شریف دے اندر بڑے بڑے سونے کاری مکہ مکرمہ دے اندر بڑے بڑے سونے کاری پوری کائنات پھر لے تینوں قرآن دے کاری نظر آؤں گے تینوں نماز دا کاری کوئی نہیں نظر آوے گا اگر نماز دا کاری دیکھنا ہی کربلا دی دھرتی تے امام حسین قرآن دے کاری اوے سہ جتھے پر نماز دا کاری کوئی سر نیزے دی نوک تے تلاوت قرآن ہو رہی تلاوت قرآن ہو رہی اللہ اکبر کبیرہ رب آدھے نا قرآن دے کہ سونیا بندہ کھاندہ بھی ہو گئی پیندہ بھی ہو گئی کوٹھی بھی چنگی ہو دارا بھی چنگا ہو گڈی بھی چنگی ہو پر کملی والیا جیڑا تیرے درد نہ آوے جیڑا تینوں نبی نہ مننے جیڑا تیرا کلمہ نہ پڑھے فرمایا میں انہوں زندہ نہیں میں انہوں مردہ اگر زندہ بیخ نہیں تو زندہ بیخ نہیں تو پھر زندہ آتے ہیں بخاما میں آکھیا ویک دھاڑ کربلا دی دھرتی دے ٹھنڈا ہو گیا ہے سر کوفے دے بازاراں دے اندر پھر بھی اللہ دا قرآن پھر پڑھدا ہے اللہ اکبر کبیرہ جدو کوفے دے بازار میں گئے نا تے ایک بندہ انہیں دیکھیا کہ بڑا ہجوم ہے انہیں پوچھا کہ یار ایک کون لوگ یزید دی فوج دی بندہ بولیا انہیں اکھے پادری سن اللہ معاف کرے بکواس کیتے انہیں وہ آخدا کہ میں وہ دی گل سن کے تے سائڈ پہ ہو گیا لیکن میں دیکھیا کہ جدوں یزیدی آ رہے تھے نیزے دی نوک تے
ایک سر ہے جنہیں وچوں نور دیاں لاٹاں پہ نکل گئے. تے جس وقت آدھا میں قریب ہو کے ویکھیا تے میں ویکھیا ہونٹ پہ ہلدے نے تے قرآن کی تلاوت پہ کرتے. میں آکھیا کہ بکواس کر دیں چمڑا مار دیں اے تے کوئی بڑی عظیم ہستی ہے. دیو آدم آکھیا کس دیش دا سونیا کاری ہے تے کس کے قرآن پڑھائی یا بعد رسول بھی پڑھیا ہے تے یا شیر بطول پلائے. آدھے رب کعبہ دی قسم ہے جدوں میں نور دیاں لاٹاں ویکھیاں جدوں میں قرآن پڑھدا ویکھیا میں کیا کوئی عام نہیں اے نبی دی اولاد ہو سکتی ہے. اللہ اکبر کبیرہ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جیڑا ذکر ہویا ہے اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول فرمائے. اللہ تعالیٰ اس ذکر دی برکت نال ساڈے اللہ پچھلے سارے گناہ معاف فرمائے. آئندہ زندگی اللہ تعالیٰ سانو ہر نیکی دے کام وچ وقت وقت حصہ لین دی توفیق عطا فرمائے. جنہ حضرات نے بھی اس محفل پاک کے اندر جس طریقے دے نال بھی تعاون کیتا ہے میرے برادر مکرم حضرت علامہ انعام الحق صابری صاحب جی دا شرف ہو آپ نے بڑی محنت کاوش کے نال اس پروگرام کو سجایا ہے. اللہ تعالیٰ سارے دی اس محنت کوشش کو قبول فرما کے اللہ سب کو اجر عظیم عطا فرمائے. آمین. وما علیہ الا البلاغ المبین.